اللہ دے نبی حضرت یونس علیہ السلام نے اپنی قوم نے فرمایا کہ فلان دن تو ہاڑے تے عذاب آوے گا جنہ میرا کلمہ نہیں پڑھیا، کیونکہ قوم نے آکھا سی جے سچا ہے نا تے عذاب لے کے آ۔ آپ نے فرمایا فلان دن عذاب آوے گا، وہ دن آیا تے اجے تک عذاب نہ آیا۔ اللہ دے نبی ڈر گئے کہ خبر عذاب نہیں آوے گا۔ آپ اپنی قوم چو باہر نکل گئے تے جا کے کشتی چو بیٹھ گئے نا، تے کشتی نے ہلارے کھانے شروع کر دی تے ڈول گئے کشتی۔ کشتی دا ملا کہنے لگا کہ کشتی او ڈول دی ہے جیدے وچ کسے دا دوڑیا ہویا غلام آج کے بیٹھ جائے۔ اس کشتی وچ کسے دا کوئی دوڑیا غلام ہے، کہنے لگے قرآن اندازی کر لو۔ قرآن اندازی کی تھی تے حضرت یونس دا نام نکلے تے پوچھن لگا ملا کہ تو کون ہے، کیا تو کسے دا دوڑیا ہویا غلام ہے؟ تے آپ اس ویلے عجیب کیفیت وچ اس طرح آسمان والی اشارہ کر کے کہنے لگے ہاں مالکاں دا دوڑیا ہویا ہوں، مالکاں دا دوڑیا ہویا غلامات۔ ظالمہ نے سمجھا کہ خورے ایک کسی انسان دا غلام ہے تے دوڑ کے آگے، انہوں نے آپ نو بازوان تو تے لتا تو پکڑیا تے یوم علیہ السلام نو حضرت یونس علیہ السلام نو دریا تے سمندر وچ سٹیا۔ ادھر ایک مچھلی رب دی بارگاہ وچ دعا کرے یا اللہ میرے پیٹ وچ درد ہو رہے ہے۔ مچھلی نے عرض کی تھی یا اللہ میرے پیٹ وچ درد ہو رہے ہے۔ ادھر کشتی والے نے یونس نو سٹیا، اللہ فرمایا مچھلی منہ کھول، مچھلی منہ کھولیا وچ یونس گئے، اللہ فرمایا لا تیرے درد دی دوا آ گئی ہے۔ نبوت دا وجود ہے نا، فرمایا لا تیرے درد دی دوا آ گئی۔ 40 دن حضرت یونس علیہ السلام مچھلی کے پیٹ چ رہے، 40 دن بعد جب آپ نے پڑھا نا لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین، آیت کریمہ پڑھی نا، اللہ کریم نے قرآن مجید چ فرمایا جے یونس آیت کریمہ نہ پڑھ دے تے قیامت تک مچھلی دے پیٹ چ رہندے۔ اس واسطے صوفیاء فرماتے نے آیت کریمہ پڑھیے نا تے مشکلاں ٹل جاندیاں۔ اس واسطے 1.25 لاکھ مرتبہ آیت کریمہ پڑھی جاندی مصیبت دے ویلے، اللہ کریم مصیبت ٹال دیندا ہے، کیونکہ اللہ نے فرمایا کہ یونس آیت کریمہ نہ پڑھ دے تے قیامت تک مچھلی دے پیٹ وچ رہندے۔ مگر میرا موضوع نہیں، میں کی عرض کرنا چاہنا، اللہ نے فرمایا مچھلی یونس نے اپنے پیٹ وچ باہر اگل دے۔ اللہ دے نبی یونس علیہ السلام نے جڑا ویلے مچھلی نے پیٹ چوں نکالیا 40 دن مچھلی دے پیٹ وچ رہ کے اللہ دے نبی دا وجود اتنا نازک ہو گیا ہے، اللہ نے فرمایا کدھر یونس دے وجود سے مچھلی نہ بیٹھ جائے، نبی دے جسم نو تکلیف نہ ہوے۔ اللہ نے حکم دیتا سمندر دے کنارے تے کدو دی بیل اگی آئی، کدو دی بیل تے اج بھی مکھی نہیں بیٹھدی۔ اللہ نے فرمایا کدو دی بیل اگ جائے، کدو دی بیل اگ گئی۔ یونس علیہ السلام کدو دی بیل میں سائے وچ جا کے بیٹھ گئے۔ کچھ دنوں دے بعد آپ دا وجود اصل حالت بھی آ گیا، نوجوان سیال کھوتے رہنے والے، قرب و جواب آنے والے ہو، رب نہیں چاہتا میرے نبی دے وجود میں مکھی بیٹھ جائے۔ اے جیڑا رب یونس دے وجود میں مکھی نہیں بین دیندا، ایوب دے وجود میں کیڑا کیویں